اللہ اللہ کے مالک جن انسان ہے بانا دا اوے کمپنی دی اپنے شیر نہیں گج کیا کو سبحان اللہ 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 کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اوچا انسانا دا اکھاں تے نک کن تایا اونٹاں نال چہرہ سجایا اکھاں تے نک کن تایا اونٹاں نال چہرہ سجایا تے سر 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 تھبان نوں زلفاں کالیاں دتیاں نے سر فبان نزلفا کالیاں دتیاں نے دندا اوتے کاریگریاں کیتیاں نے اللہ اللہ کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اچا انسانا دا اللہ ہاتھ تے پیر لگائے ہو کیویں پرزے اندر چلائے اللہ ہاتھ تے پیر لگائے او کیویں پرزے اندر چلائے دل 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 دی دھڑکن سادا بہانا اے دل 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 دی دھڑکن سادا بہانا اے ایک نہ ایک دن رب کول جانا اے اللہ اللہ کے مالک جن انسان حیوانا دا پر سب تو شان اچا انسان صبح سورج چمکا مارے راتانو چمکن تارے صبح سورج چمکا مارے راتانو چمکن تارے چن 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 وی قدرت دی نشانی چن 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 وی قدرت دی نشانی پڑھ کے ویکھے ایت قرآنی کدے امب انار انگور کیلے تے سیب امرودن زیکا ہر پھل دا وکھ بنایا اے زیکہ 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 ہر پل دا وکھرا بنایا اے پھر بھی بندیا تو قدر نہ رب دا پایا اے بس بار ایک نا سنا دیو دی میرے بانی بچیاں رکھے ہی جانے بابا جی سمسام دے دو اشار سم سمسام تو یا کے سون سجنا جے گلا سننی مدنی پیر دیا سمسام تو یا کے سون سجنا جے گلا سننی مدنی پیر دیا جیدی عمر دی قسم خدا کھاوے جیدی عمر دی قسم خدا کھاوے جیدیاں انگلاں چننو چیر دیا تے قرآن مکا دیتا قصائے نہ او رب تے نہ او دا حصائے قرآن مکا دیتا قصائے نہ او رب تے نہ او دا حصائے اوہ نوری نہیں پر نوریاں تے سرداریاں بدر منیر دیاں اوہ نوری نہیں پر نوریاں تے سرداریاں بدر منیر دیاں سمسام تو یا کے سن سجنا جے گلا سننی مدنی پیر دیاں اوہ وجے آسا تعجب کس گل دا پتھراں وچ پانی
نت جل دا وجے آسا تاجب کس گل دا پتھراں وچ پانی نت چل دا او پنجا انگلاں چ نکلیاں پنج نہراں اے انگلاں میرے پیر دیاں سمسام تیاں کے سن سجنا جے گلاں سننیاں مدنی پیر دیاں